اصلِ اللہ نے قیامت دنے سباؤں سے رکھیا اللہ نے تے پتا جنتی کیڑا دوزخی کیڑا ہے اللہ نے فرمایا کملی والیا او جڑے دنیا جے تیریاں شانہ نہیں وردے انہاں نوں جدوں دوزخ دیا ڈرے ہونگے تو شفاعت کری میں جنت دیواں گا انہاں نوں پھر پتہ لگے گا عملاں نال تے دوزخی بن دی سی جنت محمد نے لے کے دتی۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ قیامت اچانک رونما ہو جائے گی، لوگ اپنے کم کاج کر دے ہونگے، کوئی اپنے کھیتی باڑی کر دا ہوئے گا، دکاندار دکانداری کر دا ہوئے گا، سارے اپنے کم کاج کر دے ہونگے تو اچانک قیامت رونما ہو جائے گی۔ قرآن مجید کے اندر اللہ رب العزت نے فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها، ایسا زلزلہ آوے گا کہ زمین تے آسمان تے پہاڑ روئی دی طرح اڑ جاون گے۔ فرمایا پھر زمین دے اندر جو بھی زمین انہوں بار سٹ دے گی۔ وقال الانسان ما لها، تے انسان کہے گا آ کیے، یعنی کہ انسان حیران ہو جاون گی کہ اچانک قیامت آ گئی، ایک چیخ دی آواز آوے گی۔ حضرت اسرافیل علیہ السلام سور پھونکن گے تو سارے دیا روحاں انہاں دے جسماں چوں نکل جاون گیاں، ساری انسانیت اور ساری کائنات تہس نہس ہو جائے گی۔ پتہ نہیں کتنا دور یا زمانہ گزرے گا تو اللہ کریم حکم فرمان گے کہ اپنی قبور جو باہر نکلو، ہر کوئی اپنی قبر جو باہر نکلے گا، جی میں ماں دے شکم جو انسان بے لباس پیدا ہویا انجی انسان قبر جو بھی بے لباس نکلے گا۔ اپنے اپنے اعمال نامے اپنے سیرت رکھ کے تو حکم ہوئے گا کہ میدان محشر وال چلو، سارے میدان محشر وال اللہ دے حکم دے نال پہنچ جاون گے۔ جدوں محشر دے میدان وچ سارے اکٹھے ہو جاون گے، حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ سارے ایک جگہ کٹھے ہو جاون گے، اندھیرا چھا جائے گا، انسان اتنی پریشانی اتنی ادھی کیفیت خراب ہو جائے گی کہ انہوں دل دی دھڑکن اپنے کنہ جو سنائی دے گی، خاموشی، کوئی کسے وال نہیں ویکھ رہا، کوئی کسے نو نہیں پکار رہا، انسان دے دل چھے ایسی وحشت دہشت آوے گی کہ انسانوں اتنا پسینہ آوے گا کہ دے کنہ دی لو تک پسینہ آ جائے گا، لوگ اپنے پسینے جو ہوتے کھاندے عمر گے۔ حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کئی ہزار سال اس طرح گزر جاون گے، آخر سارے ہولے ہولے مشورہ کرنا شروع کرن گے کہ آج جڑی وحشت دہشت دا عالم ہے، ادھے نالو تے بہتر ہے کہ رب سانو دوزخ چ سٹ دے وے، اتنی تکلیف اسی کئی ہزار سال تو برداشت کر رہے ہیں۔ آؤ اللہ دی بارگاہ چ عرض کریے یا اللہ حساب کتاب دا سلسلہ ذرا جلدی شروع کرو، حساب کتاب دے بعد بے شک دوزخ چ سٹ دینا، مگر سلسلہ جلدی شروع کیتا جائے۔ اجے مقام شفاعت دی گل نہیں ہو رہی، اجے حساب کتاب دی گل ہو رہی۔ سارے کہن گے کہ اسی اللہ دی بارگاہ چ کیویں عرض کریے، اج رب بڑے جلال چھے۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ نے وہ نقشہ پیش فرمایا، فرمایا کہ اس دن الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ انسان دی زبان بند ہو جائے گی، مور لگ جائے گی تو ادھے ہاتھ ادھے پاؤں بولن گے، وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ۔ جو انسان کرتا رہا ادھے عذاب دے خلاف گواہی دینا شروع ہو جاون گے۔ ان سارے کٹھے ہو کے کہیں گے آؤ حضرت آدم علیہ السلام کل چلیے، تے جا کے عرض کریے اے ابو البشر اللہ دی بارگاہ سفارش کرو کہ رب حساب کتاب دا سلسلہ جلدی شروع کرے۔ حضرت امام غزالی فرماتے ہیں کہ آدم علیہ السلام نے ڈھونڈ دیا 1000 سال لگ جائے گا۔ اللہ دے نبی آدم علیہ السلام نے ملاقات ہوئے گی تے ساری امتاں دے ساری بنی آدم عرض کرے گی حضور تسی اللہ دے او پیغمبر تے او نبی ہو کہ اللہ فرماتا خلق تو بھی یدی میں آدم نے اپنے ہتھاں نال بنایا۔
اللہ کریم نے تو ہنو ساری آدمیت بشریت دا باب بنائے تر اللہ دی بارگاہ سفارش تے کرو پنجابی سیال کوٹی زبان چا عرض کران تے آدم علیہ السلام فرمان گے کہ منوں تے اپنی پہی ہوئی ہے حضور تو آنو کیوں نبی ہو آپ فرمان گی کہ منوں اللہ نے فرمایا سی وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ اوس درخت قریب بھی نہ جائی میں او دا پھل کھا لیا جی اللہ نے اج پوچھ لیا کیوں کھادا کی جواب دے گا منوں اپنی پہی ہوئی ہے تو آدم علیہ السلام فرمان کہ اذهبوا الى غیری کسے اور والے جاؤ ہن سارے کہن گے کہ چلو انج کریے حضرت نوح علیہ السلام دی بارگاہ چلیے امام غزالی فرماتے ہیں حضرت آدم تو نوح تک پہنچ دیا 1000 سال پھر لگ جائے گا اے عریضہ حضرت نوح علیہ السلام دی بارگاہ پیش کیتا جائے گا کہ تسی آدم ثانی ہو اللہ دے بڑے برگزیدہ نبی ہو مستجاب الدعوات نبی ہو کہ حضور ذرا اللہ دی بارگاہ سفارش تے کرو آپ نے فرمانا منو اپنی پہی ہوئی حضور تو آنو کیوں تو آپ فرمان گے کہ میرا ایک پتر جنہیں میرا کلمہ نہیں پڑھیا جدو طوفان نوح آیا تے پتر غوطے کھا رہا سی تو میں او دی سفارش اللہ دی بارگاہ چکی تھی تے اللہ نے فرما کہ اپنے کافر پتر دی سفارش نہ کریں تو جے اللہ نے اج پوچھ لیا کہ سفارش کیوں کی تھی تے کی جواب دے گا اور لوگ کہیں گے آؤ ابراہیم علیہ السلام کو چلیے الغرض ایک نبی کو لوگ جاون گے تے عیسیٰ علیہ السلام تک آ جاون گے ہر نبی تو بعد دوسرے نبی نو ڈھونڈ دیا 1000 سال گزر جائے گا گرامی قدر حضرات ہن عیسیٰ علیہ السلام نو آ کے سارے کہیں گے نبی اللہ ہن تسی کچھ کرو عیسیٰ فرمان کے میں نو اپنی پہی ہوئیے حضور سانو کہو نا کہ اذهبوا الى غیری کسے غیر والا جاؤ آج لوگ کہندے ہیں کہ اللہ کو ڈائریکٹ جانا چاہیے کسی نبی کسی ولی دے وسیلے دی لوڑ نہیں بھائی کوٹلی لوہاراں دے نوجوانوں ایتھے تے رب نظر نہیں آوندا تے اوتھے تے رب سامنے میں کوئی جاوے ڈائریکٹ کوئی جا کے وکھاوے ڈائریکٹ پر نبیاں کل بھی جا رہے تھے نبی بھی محشر دے میدان چ کہہ رہے کہ اذهبوا الى غیری کسی اور کل کسی غیر کل جاؤ اے بھی یوں بھی نہیں کہہ رہے کہ اللہ کل جاؤ کہہ رہے ہیں غیر کل جاؤ جڑا غیر خدا والا لوگوں نے سوال اٹھایا کہ غیر خدا دے بوئے تے جائیے شرک ہو جاتا ہے پر قیامت دے دن اللہ کو ڈائریکٹ کوئی نہیں جا رہا غیران دے بوئے جا رہے ہیں شرک بھی نہیں ہو رہا نوجوانوں جڑ ملے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دے قریب آمن گئے فرمان کے میں نہیں کہتا کسی غیر کھل جاؤ فرمان گیا ہو میں تو دی بارگاہ لے چلنا جدی رب نے کدے موڑی نہیں نوجوانوں جڑ ملے قرآن نے رنگ پیش فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ پروردگار نے فرمایا کسی دی ماں دے کم نہیں آوے گی کوئی باپ دے کم نہیں آوے گا کسی دا یار دے کم نہیں آوے گا فرمایا بھائی بھائیاں تو دوڑ جان گے فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین پروردگار نے فرمایا یار یاراں دے دشمن بن جان گے الا المتقین فرمایا جڑے متقین او اس دن بھی یار بن گے نوجوانوں عیسیٰ فرمان گیا او کملی والے کول چلنے آؤ سارے انبیاء اپنی امتاں نو لے کے نبی کریم دی بارگاہ چ آ جان گے کہ نبی بھی آکھن گے امتاں بھی عرض کرن گیاں اسی بھی سارے آقا دی بارگاہ چ عرض کران گے کہ نانیر بگایا پن دیئے نہ دکھڑے سنایا پن دیئے نہ نیر بگایا پن دیئے نہ دکھڑے سنایا پن دیئے اللہ دیا اللہ دیا اللہ دیا سونیا محبوبہ
گل تیرے بنایا بن دیئے اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا بن دیئے میں نہیں آکھیا سبحان اللہ کو تے گل دے تسی بھی بڑے پکے ہو تسا بھی نہیں آکھیا یہ تو انہوں پتا میں نے سائیاں جا سکھائی ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ نال دے بیلی دا بھی ہاتھ چکو تے اپنا بھی تے انہیں اچھی فرماؤ کہ مدینے آواز جاؤ حضرت آمین فرمائے شاہ جی آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جا بولے سبحان اللہ اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جی اللہ رب العزت نے ارشاد فرمایا عسا ان یبعثک ربک مقاما محمودا فرمایا محبوب ان قریب تو ہڈ رب تو ہنو مقام محمود عطا فرمائے گا علماء نے فرمایا کہ مقام شفاعت ہی مقام محمود ہے اور اللہ نے اپنے محبوب نال کدی کو وعدہ ایسا نہیں کیتا جڑا رب پورا نہ کرے اللہ نے اپنے محبوب نے جڑا وعدہ فرمایا وہ اللہ نے پورا کر دیتا یعنی کہ اللہ نے حضور نے مقام محمود عطا فرمانا نہیں مقام محمود عطا فرما دیتا ہے ہن مقام محمود کیے یہ میں آج آپ احباب دے گوش گزار کرنا ہے میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرے چ بیٹھا میں تو مقام شفاعت کیوں سناون لگا کہ بلال غنی صاحب دنیا تو پردہ کر کے گئے آج جڑے سنی ماما دے پتر نا اے تسا کدے غور ویکھو تواڈی تے مسجد دا نام ہی المؤذن ہے نا اے جدوں صبح فجر دی اذان ویلے مؤذن اذان دے گا تے اذان دے بعد انہیں پتہ کی دعا کرنی ہے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرافعة وابعثه مقاما محمودا الذي وعدت وارزقنا شفاعته یوم القیامہ آیا اذان پڑھنے نماز انہیں جو پڑھنی ہے اذان پڑھ لئیے اذان تے نماز دے وچکار وہ پتہ کی پہ کہندہ وَبَعَثُهُ مَقَامًا مَحْمُودًا الَّذِي وَعَدْتَ وَرْزُقْنَا شَفَاعَتَهُ يَوْمَ الْقِيَامَةِ نیک کام ایک کر لیا ہے تو دوسرا کرن دی تیاری ہے اذان پڑھ لئیے تو نماز لگے پڑھن تردوان دے درمیان کی کہہ رہے کہ وَرْزُقْنَا شَفَاعَتَهُ يَوْمَ الْقِيَامَةِ ننو قیامت نو محمد دی شفاعت عطا کریں یہ دا مطلب ہے ماں دس کے بھیجیا پترا نہ تیری بخشش اذان نہ لونی ہے تے نہ نماز نہ لونی ہے بخشش محمد دی شفاعت نہ لونی ہے بخشش محمد دی شفاعت نہ لونی ہے مت کدرے اذان تے مان کر بویں مت کدرے نماز تے مان کر بویں تو بلال غنی صاحب رسول کریم دا عشق لے کے گئے تے سنیاں نو تے ماما سمجھایا یہ وے پترا بخشش تے شفاعت محمد نہ لی ہونی ہے حضور دے صدقے ہی ہونی ہے تو گرامی قدر حضرات میں اس بار سے یہ موضوع شروع کیتا کون ہے دیوالی نے اکھنا ہے سارے جدو عرض کرنی ہے نا کملی والے درہ کچھ کرے آجے ہن میرے نبی نے پتہ کی فرمانا حضور نے فرمانا میرے پیچھے پیچھے آ جاؤ میرے پیچھے پیچھے آسان کر کے عرض کرا اے گرمیاں دیاں چھٹیاں گزریاں نا سکول تو تے جدو سکول دیاں چھٹیاں ہو جاواں تے بچیاں نو نہ ٹیوشن دی فکر نہ سکول دی فکر بچے سارا دن کھیل دے رہندے نے مگر جو ہی مغرب دی اذان ہوے نا تے اندھیرا تھوڑا تھوڑا چھانا شروع ہو جائے تے بچے نو خیال آندا او ہو اج تے صبح دے گھر گئے ہی نہیں تے ابو نے تے بڑا مارنا ہے تے بچے سوچی پہ جاندے نے ہن کی کراں او اج کل دے بچے بھی سیانے نے او گھر نہیں نہ جاندے او یا چاچو دے گھر چلے جاندے نے تے یا اپنے ابو دے یار دے گھر چلے جاندے نے تے جا کے کہندے نے چاچو جی کدے اج چھڑاؤ نا اج ابو بڑا مارنا ہے تے اج چھڑاؤ اگو نہیں میں کردا چاچا تھوڑا ڈانٹ کے کہے گا چل اگو نہ کری تے اج میں تینوں بچا لینا تے میرے پیچھے پیچھے آ جا تے تسی سبحان اللہ گھر جا کے بولو میرے
پیچھے پیچھے آ جا چاچا پھر بچے نو کنڈ دے پیچھے لے کے جاوے باپ ڈنڈا پکڑ کے غصے چ بیٹھا ہوئے تے باپ بچے ول ویکھ کے کہندا ادھر آ میں تیرا علاج کراں سارا دن کتھے گزارے آئی تے چاچا کنڈ پیچھے کر کے کہندا چل اج معاف کر دے اگوں اے نہیں کردا میں سمجھا لے آیا تے اج میرے ول ویکھ اج میں آیا نا اج میں آیا نا بلا تشبیہ کہہ رہا میرے نبی کنڈ پیچھے کر کے نا سارے نو تے رب نے کہنا سونے ذرا تسی سائیڈ تے ہوئے گناہ کر کے بڑے آئے میں انہاں نو نہیں چھڑنا تے میرے نبی کنڈ پیچھے کر کے کہنا اج میں سمجھا لے آیا اگوں نہیں کر دے تے اج میں آیا نا اج میں آیا نا اج میں آیا اج میرے ول ویکھ کون ہے دے والی کہنا میری کنڈ پیچھے آ جاؤ اور آسان نہ کراں اللہ نے قرآن وچ یار نو فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ فرمایا محبوبہ سوالی آوے تے جھڑک نہ ماری تے ادھر مینوں تینوں رب نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اللہ فرمایا گناہ کر لو تے یار دے بوے آ جاؤ ادھر یار نو آکھیا جے کوئی آ جائے تے جھڑک نہ ماری سانو آکھیا جاؤ تے ادھر آکھیا جے آ جائے تے جھڑک نہ ماری جے کوئی دنیا منگے دے دیویں دین منگے دے دیویں دولت منگے دے دیویں سکون قلب منگے دے دیویں کوئی جگ منگے دے دیویں تے کوئی رب منگے ید اللہ فوق ایدیہم انہوں رب بھی دے دیویں انہوں رب دے دیویں کملی والے پھر تاریخ پڑھ کے دیکھ لو کدے کسی سوالی نو جھڑک نہیں ماری کوٹلی لوہارا والے ہو وہ کیسا منظر ہوئے گا جدو قیامت نو کملی والے سارے گناہگار کٹھے لے کے خدا دے عرش دے نیچے جا کے سجدہ کرنا ہے تے رو کے میرے آقا نے عرض کرنی ہے تو منو آکھیا سی سوالی آمان تے جھڑک نہ ماری میں نہیں ماری اج میں بھی لے کے آیا تے تو بھی جھڑک نہ ماری آج ماں بھی لے کے آیا آج تو بھی جھڑک نہ ماری وہ کیسا حسین منظر ہوئے گا میری ملت نوجوانوں میرے کملی والے کہنا میرے پیچھے پیچھے آ جاؤ میرا دل کردہ میں ترجمہ حضرت پیر باہو کل کروا کے دینا بھائی بے مرشد نالتے میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ ہاتھ چاہ کے نوجوان بچے سارے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ عربان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا ایوی گانا بھارا اونال شفاعت کا اس سربر عالم چھوٹ سی عالم سارا ہوں حد بے حد درود نبی دیں جیدائے عید پسارا ہوں میں قربان تنا تھی باہو جنا ملیا نبی سہارا چور صاحب توڑے چیئرمین صاحب تشریف فرمان نے تسی انہاں نو نال لے کے تے علاقے دے تھانے دار کل پورے پنڈ والے ٹور جو یقیناً جاندے رہتے ایڈوکیٹ صاحب بھی میرے بائیں جانے بیٹھے تھے تسی جا کے تھانے دار نو کہو اے ساڑے آنکھیں ایک قاتل چھڑ دے چھوڑے گا تسی آنکھوں ہے راتی ڈاکو پکڑے آتے چھوڑ دے آج کل تے سی سی ڈی والے ویسے نہیں چھڑ رہے چھوڑ دے گا چیئرمین صاحب تے ہو رہے چھوڑانن پر ساڑے آنکھیں نہیں چھوڑتا یہ دا مطلب ہے اسی ساؤر اکٹھے ہو کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکتے او دے پھر صدقے نہ جاؤں جنہیں رب تو سارے ہی چھوڑا لینا ہے اور نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہوں بھائی چھوٹ سی عالم سارا ہوں تے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہوں اے ہون مافل تو اٹھ کے باہر جاؤ گے نا تے رستے جو ویکھو کو فروٹ والی ریڈی کو دکان اتھے دو گڑیاں کھلو کے ویکھو بلا کو گا کے انجدہ بھی آندا ہے جڑا دکاندار نو کہوے پیسے پورے لے لو تے تہاڈی دکان تے جڑا گلیا گلیا فروٹ او مینوں دے دیو دے گا کوئی آوے گا
اسی تے 10 درجن کیلے لے لیے تو دکاندار بیچے ایک گلیا کیلا پا دے وے تے اسی وہ کیلا بھی دکاندار نو واپس کر کے کہنے پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے یار تو تے میں 10 درجن کیلیاں چک گلیا کیلا قبول نہ کریے وہ دی رحمت تو صدقے نہ جاما جنہیں تیرے میرے ورگے سارے گلے ساڑے چوری پا لینے آکھیا گندے مندے میں نو دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نو انجدہ بنا دے مانگا کہ نبی بھی انہاں چی شامل ہوں دیاں دعاویں کریا کرنگے تو عرض کر ریاض میرے نبی فرمانا میرے پیچھے پیچھے آ جاؤ انہیں پیچھے پیچھے کیے اور آسان کر دے وہاں وہ کوئی آجڑی بکریاں پہچارے نا اثر دی نماز دا ویلا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی بکری اجڑ جو بچھڑ گئی تے پیچھے بھگیاڑ لگیا پیچھے بھگیاڑ بھی دوڑیا تے بکری ڈردی ڈردی دور چلی گئی اچانک بکری نے کو اونچی جگہ تو چھلانگ لگائی نیچے دلدل سی بکری دلدل جو پھنس گئی پیچھے بھگیاڑ نے بھی چھلانگ لگائی تے وہ بھی دلدل جو پھنس گیا تے بھگیاڑ روے تے بکری ہسے بھگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والوے کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلے ہیں ڈب کے تو بھی مر چلی ہیں میں رونا تو کیوں ہس رہی ہیں بکری کہنے لگی او سورج والوے بگیاڑ سورج والوے کے کہنے لگا اثر دا ویلا دیگر دا ویلا ہو گیا سورج ڈب رہا شام ہون لگی یہ جو حسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وے تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا شامہ پہ جانی آنے میرے مالک نے بکریاں چار کے کر جانا ہے انہیں باڑے سے جا کے بکریاں گرنی آنے وچ میں نہیں ہونا میرے مالک نو میری فکرہ لگ جانی آنے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو ڈھونڈ کے کٹ کے لے جانا ہے کہ میں حسنی آؤں تیرا کی بنے گا تیرا تے مالک کوئی نہیں کوٹلی لوارا والے پتہ چل گیا پیچھے سائیں جو دے آن بچانے آئی جانے پیچھے سائیں جو دے آئی جاندے نے بچامن آئی جاندے نے سائیں جو دے آن لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے بھائی اچھا بولو سبحان اللہ عارف کھڑی رحمت اللہ علیہ میاں صاحب فرما دینا مالی باغ دی بھائی مولی باغ دی اے راکھی کردہ پھل کچے آن یا پکے پیر مریدہ تے سر تے رہ دے ان یتوں ہون گے سچے ان کوٹلی لوارا جڑا شہر ہے اے دے پچال کوٹ دا پڑھیا لکھا شہر ہے کو نوجبانوں ایک خیال ہی نہ ہے آسی صاحب تو سب بگیار تے بکری دی گل سنا دیتی تے میں قرآن نہ پڑھائے دیتے بھئی گل پکی ہو جائے نا اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو لے کے نا تے زلیخا جدو 7ویں کوٹلی چ گئی پڑھو سورہ یوسف 7 دروازے تے 7 تالے آخری کمرے دے اندر زلیخا تے یوسف آئے نا تے زلیخا نے انج کر کے اپنا دوپٹہ اتار کے سٹیا تے اتھے ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف علیہ نبی علیہ السلام بیک کے فرمان لگی زلیخا اس بت دے چہرے تے پردہ کیوں دیتا ہی کہہ لگی اے میرا خدا ہے میرا معبود ہے میں دی عبادت کرنی ہاں میں گناہ کرن لگی ہاں اس واسطے میں اپنے رب دے چہرے تے پردہ کیتا ہے کہ میرا رب میں نو گناہ کردہ نہ ویکھے تو یوسف فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا میرا رب پہ اویخ دے ہن زلیخا اللہ دے نبی دے قریب آئی وغلقت الابواب وقالت حیت لک قریب آکے نا تے کہنے لگی وقالت حیت لک وے یوسف جلدی کر وقت دی ملکہ ہوئے زمانے دی سب تو خوبصورت عورت ہوئے تے خوبصورت ترین زمانے دا مرد ہوئے 7ویں کوٹھڑی ہوئے 7 تالے لگے ہون دیکھن والا بھی کوئی نہ ہوئے تے عورت دوپٹہ اتار کے کبے وقالت حیت لک وے یوسف جلدی کر اس یوسف دی پکیزگی تو صدقے نہ جاما جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ
اللہ دی پناہ یہ مطلب نیک او نہیں ہوندہ جڑا محفل چ نیک ہوئے، نیک ہو ہوندہ جڑا تنہائی چ نیک ہوئے، او ہوندہ نیک۔ ان اللہ دے نبی دے یوسف دے زلیخہ قریب آئی، اگے قرآن نے رنگ کی پیش کیتا، پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی یار، مسجد گونج جائے ایڈا اچھا بولو سبحان اللہ۔ گلا خراب ہوئے صبح لوگ پوچھن گلے نو کی ہویا، اکھی کملی والے دیاں شانہ بیان ہو دیاں سن، میں سبحان اللہ کہتا رہا۔ اللہ نے رجاء فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف بھی زلیخا دا ارادہ کر لینا سی، لولا ان رأىٰ برہان ربی، یہ یوسف اللہ دی دلیل نہ بیخ دے، او دلیل کی ہے کہ پہلے زلیخا یوسف دے قریبی آئی، اللہ دے نبی نے گھبرا کے دیوار بل بیکھیا، آپ نو دیوار چاپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب نظری آئے، انہاں اپنے دندہ دے نیچے انگلی دبائی ہے، فرما دینا یوسف پترہ دوڑ جا، پترہ نبیاں دوڑ جا، گناہ نہ کری نبیاں دی فرشتی جو نکل جائیں گا۔ یوسف مصر دی کوٹھڑی دے اندر نے، یعقوب کنان دے اندر نے، پر سامنے آ کے فرمانے نے دوڑ جا، اللہ دے نبی یوسف نے دوڑ لگا دی تھی، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، پتہ چلیا سائیں جوندے آن بچانے آ جاندے۔ ستویں کوٹھڑی چ یوسف ہے مصر دے اندر، یعقوب کنان بیٹھے، پر سائیں آگے تے فرمایا دوڑ جا، اے اور آسان کر دے وہاں ایتھے بار تالا لگا کے تے تو انہوں آکھیا دوڑ جاؤ، کوئی سیانہ بندہ دروازے وال نہیں دوڑے گا، کیوں انہوں پتہ تالا لگے ہے۔ پر جدو سائیاں فرمائے نا یوسف دوڑ جا، 7 دروازے نے 7 تالے پر یوسف دروازے والی دوڑے، پتہ کیوں؟ اب بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندہ ہے، پر جدو ماں اچھالے تے بچہ ہسد ہے، حالوں بھی اچھال رہا تے ماں بھی اچھال رہی، پر لوگاں باری بچہ روندہ ہے تے ماں باری ہسد ہے، کیوں؟ بچے نو اپنی ماں پہ یقین ہوندہ ہے کہ میری امی نے میں نو ڈگن نہیں دینا، یوسف نو سائیاں تے ہو رہے کنہ کو مان سی کہ سائیاں ڈگن نہیں دینا، وہ دروازے والی دوڑے تے تالے بھی ٹوٹ دے جا رہے تے سائیاں جب مان رکھیا کہ دروازے کھل دے جا رہے۔ میری ملت نوجوانوں، جب یوسف علیہ السلام باہر آئے نا تے بار عزیز مصر کھڑا، انہیں جدو اپنی بیوی تے یوسف نے ایک دروازے جو نکل دا بیکھیا تے انہیں شک دی نگاہ نال بیکھیا تے زلیخا نے یوسف علیہ اشارہ کیتا، حضرت یوسف نے بیکھیا کہ الزام تے میرے تے لگ رہے، قریب پنگھوڑے چکا بچہ سی تے بچہ جب بولدا نہیں سی پنگھوڑے دے اندر، حضرت یوسف نے اشارہ کر کے فرمایا بچہ بول تے میری گواہی دے، بچے نے گواہی دی تھی کہ یوسف سچے نے زلیخا جھوٹی ہے، اے پھر کدے عرض کرانگا، مگر جب یوسف علیہ السلام مصر دے بادشاہ بنے نا تے مصر شکہت پہ آتے لوگاں نو آپ نے اعلان کیتا آؤ جنو غلہ چاہی دا آکے دربار وچو تے شاہی خزانے جو لے جائے، لوگ غلہ لے کے جا رہے آ رہے جا رہے آ رہے جا رہے، ایک نوجوان آیا تو انہیں عرض کی تھی حضور آج جڑا غلہ میں نو دیتا ہے نا ادھر میرا گزارا نہیں ہونا، میری فیملی بڑی ہے برادری بڑی ہے، غلہ تھوڑا ہے، آپ نے فرمایا بھائی میں حصے دے مطابق دے رہا میں کسی نو زیادہ نہیں دے سکتا۔ اس نوجوان نے عرض کی تھی حضور میں تو انہوں ایک گل سناواں، وہ گل سن کے تساں میں نو میری مرضی دا دینا ہے، فرمایا سناؤ، انہیں عرض کی تھی یاد ہے زلیخا جدو تو انہوں 7ویں کوٹھڑی چلے گئی، فرمایا یاد ہے، تے یاد ہے جدو باہر نکلے سو تے ایک بچے نو اشارہ کر کے آکھا سے میری گواہی دے، تو بچہ پگوڑے چو بولیا سی تو انہیں تواڈی گواہی دیتی، فرمایا یاد ہے، کہنے لگا او بچہ میں ہی ہاں، او بچہ میں ہی ہاں۔ اللہ دے نبی ایڈا خوش ہوئے کہ آپ نے اعلان کیتا خزانے دے بوئے کھول دیو، جو اے مانگدا انہوں ایدی مرضی دا دے دیو، ایدی مرضی دا دیو، او لے کے ٹر گیا کہ رب نے فرمایا یوسف جڑا تیریاں گواہیاں دے وے انہوں تو اپنی مرضی دا دینا ہے، پر جڑا میریاں گواہیاں دے وے انہوں پھر میں اپنی مرضی دا دے انہوں میں اپنی مرضی دا تا کرنا۔ تو گرامی قدر حضرات سائیں جوندے آن تے بچان آئی جاندے نے،
ایک باری پھر چکر لگوا لیا میں تو پیر باہو دے دربار دا عارفاں دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی باغن چھٹے آئے میں تھی کر دے وے چیٹا بچ ذرا محل نہ رکھے آئے سیکھواتے میرا مرشد ویسے مینوں بچ نگاہ دے رکھے وہ جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لو لو تے بچ ویسے سینکڑوں تے میرا مرشد وسے پر مینوں وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے او سائیں باہو جڑا لونوں دے وچ وسے میرے آقا نے فرمانا میرے پیچھے پیچھے آ جاؤ ساری انسانیت مخلوقات نو لے کے نا اعلیٰ حضرت فرماتے نے انبیاء ڈھونڈتے پھرتے ہیں وسیلہ تیرا وہ جتھے نبی بھی محمد دا وسیلہ ڈھونڈ دیو من گرامی قدر حضرات قرآن مجید دا مطالعہ کرو نا تو قرآن مجید جب بار بار آؤں ہے یا ایوہ الذین آمنو یا ایوہ الذین آمنو یا ایوہ الذین آمنو یہ تقریباً قرآن مجید 86 مرتبہ حضرت امام جلال الدین سیوطی ارشاد فرما دینے کہ پچھلے نبیاں جو اللہ پکار دا سی تے یا ایوہ الذین آمنو کہندہ سی اور پچھلی امتاں جو اللہ پکار دا سی تو انہوں نے یا ایوہ المساکین کہندہ سی قرآن مجید کی دیکھ لو نا انہوں نے فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم انہوں نے آکھا او بنی اسرائیل تے سانو پتہ کی آکھا یا ایھا الذین آمنو کڈا سونا لقب ہے اعلیٰ حضرت فرماتے ہیں کہ قیامت نو اینجی جی میں دنیا تے سانو علیحدہ لقب ہے نا قیامت نو آدم دی امت ہونی ہے تے حساب کتاب شروع ہونا ہے نا تے آواز ہونی ہے یا امت آدم آؤ تے اپنا حساب دیو یا امت ابراہیم آؤ تے اپنا حساب دیو یا امت موسیٰ آؤ اپنا حساب دیو یا امت عیسیٰ آؤ اپنا حساب دیو ہر امت نو او دے نبی دے نام نل پکاریا جانا ہے پر جدو کملی والے دے غلامہ دی واری ہونی ہے نا تے معاشر دے میدان چ آواز ہونی ہے یا اولیائی او میرے یارو آؤ حساب دیو سچی دسیو جڑا ہووے یار او دے نال حساب کا دے کرنے ہیں او دے نال کا دے حساب کرنے جڑا ہووے یار یارہ نال حساب تے نہیں نہ کری دے او یارہ نال حساب تے نہیں نہ کری دے او یا اولیائی کہہ کے دس دیتا جانا ہے کہ تساں فکر نہیں کرنی تساں نہیں فکر کرنی اساں تو آڑے کو حساب تے نہیں نہ لینے تساں میرے یار دیو میرے آقا نے جا کے خدا دے عرش دے نیچے سجدہ کرنا ہے تے میرے آقا دی ظلفاں کھل جانی آنے میرے آقا علیہ السلام نے جدو رونا نہ تے اللہ کریم نے فرمانا محبوب کدھر آئے ہو میرے آقا علیہ السلام نے رو کے عرض کرنی ہے ایک گناہ بڑے کر کے آئے نے تو تسی اج جلال چ بڑے ہو اللہ فرمانا ارفع رأسک میرے محبوبہ سر اٹھا وشفا تو شفا ایدہ پنجابی دا سادہ جا ترجمہ کراں تے اللہ فرمانا سر چک محبوبہ جی میں آکھیں گا او میں کر لوں آج جی میں آکھو گے او میں کر لوں گے میں درانگیں جے پیش کریا کرنا ہوں گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے اور سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں امت کی بخشش کا
اصرار کریں گے۔ اللہ فرمائے گا کملی والے کیوں رونا ہے؟ کملی والے کہیں گے تو بھی جلال جے وہ بھی گناہ کر کے آئے نے۔ اللہ فرمائے گا کملی والے تو فکر نہ کر۔ اللہ کہے گا سونیا یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے، یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے، تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے، تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے۔ تواڈے ویڑیاں نو اللہ سلامت رکھے، تسی یہ کوٹلی لوہاراں دیاں گلیاں جو پھرو گے نا تے کسے دے دروازے تے نیم پلیٹ لکھی ہوئے گی چیمہ ہاؤس، کسے دے چٹھا ہاؤس، کسے دے جٹ ہاؤس، بٹ ہاؤس، ملک ہاؤس، چودھری ہاؤس، اوان ہاؤس لکھیا ہوئے گا نا، لکھنا بھی چاہیے ہے۔ یہ مطلب ہے کہ او جڑی نیم پلیٹ لکھی جاندی ہے نا، وہ نیم پلیٹ دس دیئے کہ گھر دا مالک کون ہے، نالے اگلیاں نسلوں نو پتہ لگ جائے کہ گھر کنے بنایا سی، وہ نیم پلیٹ دس رہی۔ جنہ ویکھیا انہوں نے پتہ ہے، جنہ نہیں ویکھیا انہوں نے رب نصیب کرے۔ جدو بابو سلام جو کملی والے دی بارگاہ چ سلام عرض کرن جائیے نا مدینے تے رستے وچ جدو او ریاض الجنہ دا دروازہ ہوندا نا میرے نبی دے حجرے دا دروازہ، او دے اتے سونے دے نال ایک موٹے لفظاں چ میرے نبی دی حدیث پاک لکھی ہے۔ میرے نبی دی حدیث پاک لکھے شفاعتی لأہل الکبائر من امتی، ساڑھے بوئے تے لکھے ہوندہ چیمہ چٹھا جٹ بٹ ملک اوان ہاؤس، پر میرے نبی دے بوئے تے لکھے ہے کہ میری شفاعت میری امت دے بڑے بڑے گناہگاراں واسطے ہوئے۔ وہ شفاعت ہے ہی گناہگاراں واسطے، شفاعت ہے ہی گناہگاراں واسطے۔ رات نو سون لگیا کدے کدے مدینے بل منہ کر کے عرض کریا کرو مدینے دیا تاجدارا تیری شفاعت وڈے گناہگاراں واسطے بے تے میرے نالو وڈا گناہگار ہی کوئی نہیں۔ قیامت نو جدو اشارہ کرو تے ایک اشارہ میرے وال بھی کر دے آجے، کملی والے ایک اشارہ میرے وال بھی کرے آجے۔ ایک دن مدینے دیا عورتوں میرے نبی دی بارگاہ جائیاں تے آکے عرض کر دیا نہیں یا رسول اللہ اے دین مرداں واسطے ہی آیا ہے۔ حضور نے فرمایا کیوں؟ عورتاں نے شکایت عرض کی تھی تے عرض کی تھی یا رسول اللہ تو آڈے زیارت کرن تے مرد، نماز تو آڈے پیچھے پڑھن تے مرد، خطبہ سنن تے مرد، جہاد تے جاون تے مرد، تے یا رسول اللہ اسی عورتاں گھر دے کام کرن دنیا تے آئیاں، سانو دین کون سکھائے گا؟ نبی پاک نے مسکرا کے فرمایا چلو میں تو انہوں بھی دین سکھاواں گا۔ حضور نے فرمایا انج کرو ہفتے چ ایک دن عائشہ دے حجرے چ آ جایا کرو، میں محمد تو انہوں دین سکھایا کراں گا۔ عورتاں نے اما عائشہ دے حجرے چ آ جانا، کوٹلی لواراں والے کیسا منظر ہوئے گا، حجرہ ہوئے اما عائشہ دا، گلی ہوئے مدینے دی، تے اما عائشہ دے حجرے دے اندر عورتاں دی ہوئے محفل میلاد تے خصوصی خطاب ہوئے کملی والے دا۔ میرے نبی خطبہ دینا عورتاں نو خطاب کرنا جتھے کملی والا خطاب کرے، ادعو الى سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ وداعیا الی اللہ دیا عظمتاں والا میرا نبی۔ یاد رکھو ہر نبی خطیب سی۔ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام ایک دن تقریر کر رہے تھے، پردے چ کدرے عورتاں دا انتظام سی۔ ہورے کیویں دی عیسیٰ نے تقریر کی تھی تے کمائی بول کے کہنے لگی مریم تیرے تو صدقے جاواں جنہیں ایڈا سونا پتر جنم دیتا جڑا ایڈی سونی تقریر کر دے۔ عیسیٰ علیہ السلام فرمان لگے اماں میری تقریر سن کے میری ماں تو باری پہ جانے ہیں تو کدے کملی والے دی تقریر سن لویں تے محمد دی ماں تو دو جہاں ہی وار کے سٹ لیں۔ خطاب ہی کملی والا کرے۔ ایک دن نبی کریم نے عورتوں نے خطاب کیتا فرما سنو مدینے دی عورتوں، جس عورت سے 3 بچے نابالغ فوت ہو جان انہاں بچیاں دی شفاعت نال قیامت نو ماں پہ جنت وچ جاون گے۔ ایک عورت اٹھ کے کھلو گئی تے عرض کر دی یا رسول اللہ جی 2 چلے جان۔ حضور نے فرمایا چلو او بھی جنتی۔ ایک عورت اٹھ کے کھلو گئی تے کہنے لگی یا رسول اللہ جی 1 جاوے۔ رحمت عالم نے فرمایا او بھی جنتی۔ بلکہ نبی کریم دی حدیث پاک دا مفہوم فرمایا جڑا کچا بچہ ماں دے شکم چ فوت ہو جائے
فرمایا او بچہ اپنے ماں باپ نو قیامت نو اپنے ناڑو نال بن کے کھچ کے جنت لے کے جاوے گا کوٹی لوانا والے سچی دسیو دنیا دار دا پتر شفاعت کر سکدا ہے تے آمینہ دا پتر نہیں کر سکدا ہن عورتاں تے بڑیاں خوش خوش چلیاں گئیاں کون ہے دے باری تھوڑی دیر دے بعد حجرے دی اندر آئے امایا شاہ نکرے بے کے پیاں روندیاں نے ادھر مایا شادی اولاد کوئی نہیں میرے آقا قریب آگے فرمایا شرونی کیوں ہے عرض کر دیا نے کملی والی جیتے 3 ٹر جن جنتی ہے جیتے 2 ٹر جن جنتی ہے جیتا 1 ٹر جے جنتی ہے کملی والی جیتا ہوئی کوئی نہ میرے آقا دیا کجیاں تھرو آگئی رو کے فرمایا شرونا جیتا کوئی نہ ہوئے ہوتا میں جو بن کے آگیا فرمایا تھا شافی میں بن کے آگیا میرے نبی جدو سجدے چرونا تو ظلفاں کھلنی ہے نا اتے حضرت علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ علیہ بڑی محبت شاہ جی ایک بات لکھی آپ فرماتے ہیں کہ جبریل میرے نبی کو بیٹھے تے میرے آقا علیہ السلام نے جبریل نے فرمایا جبریل اپنی کوئی شان ہی سنا جبریل نے عرض کی تھی کملی والے اللہ نے میرے جسم میں 70 پر بنائے لے جڑا میرا سب تو چھوٹا پر ہے نا چھوٹا پر میں او کھول دے وہاں تے پوری کائنات میرے پردے سائے تھلے آ جاندی ہے علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار فرما دینے انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم آپ فرما دینے اللہ نے جبریل نو محمد عربی دی خدمت لی پیدا کیتا ہوئے ہے اور رب جن نے زمین تے آسمان دے سارے جنات تے انسانہ نو اپنی عبادت لی پیدا کیتا ہے نا اس رب نے جبریل نو محمد دی خدمت لی پیدا کیتا ہے جبریل عرض کی تھی پر کھول دے وہاں تے ساری کائنات میرے پردے سائے تھلے ہوں گے جبریل تے ٹر گئے پر کملی والے اداس بیٹھے اللہ فرمایا کملی والے کیوں اداس ہو فرمایا اے میرے قدم چوم دے تے او پر کھولے تے پوری کائنات پردے سائے تھلے ہوں گے تے ایدے مقابلے چ منوں کی دیتا جے اللہ فرمایا سونے ہوتے تیرا خادم ہے او پر کھولے تے کائنات پر سالے سائے تھلے ہوں گے نا فرمایا جدو قیامت نو کوئی سایہ نہیں نہ ہونا تو ظلف دے ایک وال کھول دے میں تیرے وال دے سائے تھلے گناہگار کھڑے کر کے معاف کر دے مولا میں سارے گناہگار تیری ظلف دے سائے تھلے کھڑے کر کے معاف کرانگا میری ملت دے نوجوانوں حضور دیاں ظلفاں کھل جانی ہیں سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی ظلفیں امت کی بخشش کا اصرار کریں گے اللہ فرمانا تو رونا تے محبوبہ انج کر لینے جیڑے تیرے نے نا جیڑے تیرے نے انہوں نے دوزخ چکڑ کے دے جنت چلے جاؤ ہن ایتھے میں تانوں اعلیٰ حضرت دا رنگ پیش کرن لگا اعلیٰ حضرت فاضل بریلی فرماتے ہیں میرے کملی والے جدو دوزخ دے کنارے ہونا ہے میں نے سچی دسے ہو او دوزخ ہوں جو دوزخ ہی رہ جانی ہے جتھے کملی والے آ جانا ہے میرے نبی دوزخ دے کنارے کھلو کے نا تے اے اس طرح کر کے اشارہ کر کے کہنا تو کوٹلی لوانا دی جامعہ مسجد الموزن چ آیا سا انہوں نے کہنا جی فرمانا چل جنت تو درود و سلام پڑھ دا سا جی یا رسول اللہ چل جنت بلال غنی تو میرے ملاد مناؤں دا سا جی یا رسول اللہ ساری زندگی فرمایا چل جنت فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی جو دن کو کہہ دیا شب جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا تو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی نہ تیرے اشارے تو صدقے جاواں فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی میرے نبی اینج اشارہ ہی کرنا ہے اشارہ ہی کرنا ہے کہ او جڑا دوزخی سی نا انہیں جنتی ہو جانا اور اعلیٰ حضرت تھے بڑی مٹھی جی گل لکھی آپ فرماتے ہیں چونکہ شفاعت گناہگاراں واسطے جدو کمری والے اشارہ کر کے تے گناہگاراں نو دوزخ چوں کڈ کے جنت والے بھیجنا نا تے راہ وچ نیک کھلوتے ہون گے جنہاں گناہ کدے کیتا ہی نہیں انہاں نیکاں نے ویکھنا ہے اج کملی والا گناہگاراں نال بڑا پیار کری جاندا ہے تے ہووے نا تے اسی بھی پیار نہ لئیے تے انہاں کول تے گناہ ہی کوئی نہیں
وہ نیکا نے گناہگاراں نو پھڑ پھڑ کے کہنا یار ایک دو گناہ ادھارا دیویں میں بھی محمد دی شفاعت لینے دو چار گناہ ادھارے دیویں میں بھی محمد دی شفاعت لینی ہے اعلیٰ حضرت فرماتے نے اتھے نیکا نے گناہگاراں کو لو ادھار گناہ مگنے نے کو گناہ دے دیو میں بھی محمد دی شفاعت لینی ہے کیوں شفاعت ہے ہی گناہگاراں واسطے تے شفاعت تے مزہ ہی ایسا ہوئے گا میری ملت نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم دیکھ دن صحابی آئے گل سناواں فرید دی تسی عجب ہی نہیں بولے سبحان اللہ چلو میں انجھے کر لینا میرے بابا جی تاجدار چورہ شریف حضور یوسف المشاہد فرماتے نے اسی حج کرنا گئے تھے پاکستان دی ایک وڈیری جی پینڈو جی سادہ جی مائی ساڑھے نہ حج کرن چلی گئی آپ فرماتے نے جدو اسی طواف کعبہ کر رہے نا تے مائی ساڑھے نہ طواف کرے تے کعبے دا چکر لگا کے جدو حجر اسود سامنے آوے نا تے مائی اس طرح استعلام کرے تے نالے استعلام کرے تے نالے کعبے وال ویکھ کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے حجر اسود سامنے انج کر کے چم کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا ہو گئے نا تے اسا مائی نو کھلار کے پوچھیا اماں ایڈی دورو اللہ نے تینوں اپنے گھر بلائے او دے ویڑے کھلو کے انہوں دھمکیاں لائی جانی ہیں تے نہ بخشے تے کی کر لیں گی تے مائی رون لگ پئی تے رو کے کعبے والوے کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تے اونج پی رب نو کہنی ہاں اتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی نہیں تے میں مدینے ٹر جانا ہی اتھے تے وعدہ کیتا ہی نا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ جڑے تیرے بوے آگے کملی والے ہاں اساں کوئی انہاں دے گناہ تے نہیں نہ ویکھنے اساں تے مائیا پھر تیرے چہرے والی ویکھنا ہے تو میری ملت دے نوجوانوں اے او دارے جتھے سارے گناہگاراں دی بخشش ہو جاندی اے او دارے جتھے کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاماں دیاں موجاں ہی لگ جاندیاں میں دینا جے پڑھیا کرنا کہ رب دا گناہگار جے کر لے آئے نبی نو یاد رب دا گناہگار جے کر لے آئے نبی نو یاد اے رب دا گناہگار جے کر لے نبی نو یاد رحمت کبے آئے حضور دی آمین چھڑا دواں رحمت کوے آئے حضور دی آمین چھڑا دواں بھائی رحمت کوے آئے حضور دی آمین چھڑا جڑا سوال تو آڑے تے میرے ذہن چاہت میں لے آ رہا ہے وہ صحابہ دے ذہن چ بھی آیا سی ایک دن حضرت انس بن مالک نے عرض کی تھی یا رسول اللہ ایڈا وڈا معاشر دا میدان ہونا ہے تینی خلقت ہونی ہے تے یا رسول اللہ میں تو انو کیویں ڈھونڈاں گا کتھے ملو گے ہن میرے نبی نے حضرت انس نو پتہ کی فرما حضور نے فرما انج کری جب میں نو ڈھونڈنا ہوئے نا او جتھے پل صراط ہوئے گا نا اتھے آ جائیں یا رسول اللہ کی کر دے ہوگے فرمایا جیڑا کوئی غلام ڈول جائے گا نا انہوں پکڑ کے نا تے پار لگاندہ ہوگا انہوں عرض کی تھی یا رسول اللہ جی اتھے بھی نہ ملے حضور نے فرمایا پھر انج کریں او جتھے میزان تے عمل تولے جاندے ہونگے نا اتھے آ جائیں اتھے جڑے میرے غلام دے ذرا نیکیاں گھاٹ تے گناہ زیادہ ہوگے نا تے میں انہوں دا نیکیاں والا پلڑا ذرا بھاری کراندہ ہوگا عرض کی تھی جی اتھے بھی نہ ملے فرمایا پھر حوض کوثر آ جائیں اتھے میں پیالے بار بار کے غلامانوں حوض کوثر دا جام پلاندہ ہوں گا یہ دا مطلب ہے کہ کملی والے قیامت نو ایک جگہ نہیں ہونے میں انج کہنا کہ ادھر آواز آؤں دی ہوئے گی یا رسول اللہ میں ڈیگے چلے آجے میرے نبی دوڑ کے ادھر جانا ہے ادھر آواز آؤں یا رسول اللہ میرا گناہوں دا پلڑا پاری ہو گیا میرے نبی دوڑ کے ادھر جانا ہے ادھر آواز آنی ہے یا رسول اللہ میں پیاسا ہی مر چلے آجے میرے نبی دوڑ کے ادھر جانا ہے اور نبی دی میلادیاں محفلہ کران والے ہو بزم حفیظ صاحب والے ہو
پتہ چلیا اتھے ہی محمد محمد نہیں پئی ہوندی، اوتھے بھی ہر پاسے محمد محمد ہی پئی ہوندی، اوتھے بھی ہر پاسے محمد محمد ہوندی ہونی ہے۔ اوتھے کملی والے آقا علیہ السلام دے غلامہ دی ایسیاں موجاں لگنیاں، آسان کراں یار تسی نہیں بول دے سبحان اللہ، یا تے مست ہو گئے ہو تے شیخ سادی فرماندے نے کہ اونٹ مستے آوے تے ایک من دی بجائے 2 من پار چک دے، مستی چی بولی جو سبحان اللہ۔ نبی کریم علیہ السلام نے فرمایا میں اس آخری گناہگار نو جاننا جنہیں دوزخ چوں نکل کے جنت چ جانا، اتھے سبحان اللہ کہنی سی۔ حضور نے فرمایا میں اس آخری گناہگار نو بھی جاننا جنہیں دوزخ چوں نکل کے جنت وال جانا۔ حضور نے فرمایا او اپنے لتاں گھسیٹ دا دوزخ چوں نکلے گا تے جنت وال جائے گا، انہیں جنت دے دروازے چ جا کے انج کر کے اندر ویکھنا تے اندر جنتی موجاں کر دے ہونگے تے انہیں اللہ وال ویکھنا جے عرشاں وال تے انہیں کہنا جی ایتھے تے جگہ کوئی نہیں، ایتھے تے جگہ کوئی نہیں۔ اللہ فرمائے گا تینوں کنی کو چاہیے دی، وہ کہے گا تھوڑی جی کدرے دے دیو جگہ میں بھی جنت سے چلا جا۔ اللہ فرمائے گا سن جتنی زمین تے آسمان سی نا جنت اتنی جگہ تیری، یہ آخری دا حال ہے جڑا آخری ہے۔ اللہ فرمائے گا جتنی زمین تے آسمان ہے نا اتنی جگہ جنت تیری۔ حضور نے فرمایا وہ آکھے گا یا اللہ ایڈا وڈا رب ہو کے مذاق کرنا اتھے تے جگہ کوئی نہیں، مذاق کرنا۔ علماء تشریف فرمانے اے راوی نے جدو حدیث بیان کی تھی اتھے آکے او بھی مسکرا پہ تے بیلیاں پوچھا حضور مسکرائے کیوں؟ فرمایا جدو حضور نے دسیا سی تے اتھے حضور بھی مسکرائے سن تے اساں پوچھا یا رسول اللہ مسکرائے کیوں؟ تے حضور نے فرمایا جدو انہیں رب نو کہنا نا مذاق کرنا ہے تو ادھو رب دی قدرت بھی مسکرا پہنی، ادھو رب دی قدرت مسکرا پہنی۔ اندہ مطلب ہے حضرت میں نے تے سمجھ آئی کہ کملی والے نو پتہ جنتی کیڑا تے دوزخی کیڑا ہے۔ او اگلی گل کریے، حضرت زید صبح صبح نبی پاک دے صحابی آئے تھے، نبی پاک نے فرمایا کیف اصبحتا، حضور نے فرمایا جو سویر کیویں کیتی، یعنی تیرا کی حال ہے۔ مرشد جڑے ہوندے نا او حال ظاہری نہیں پوچھ دے باطن دا پوچھ دے نے کہ دس اندر دا کی حال ہے۔ میرے نبی نے فرمایا کیف اصبحتا، فرمایا صبح کیویں کیتی تیرا حال کیے۔ ان حضرت زید پتہ کی کہنے لگے او جڑے ہر ویلے نبوت دی بارگاہ چ بیٹھن والے جنہ دا تزکیہ نفس میرے نبی نے کیتا سی، جنہ نو ویزکی حمدیاں شانہ والے پاک کیتا سی، اس نبی دے صحابی نے پاکیزگی دا ذکر کیتا، انہیں عرض کیتی یا رسول اللہ اس ویلے جنت بھی میرے سامنے تے دوزخ بھی میرے سامنے، اے مدینے دے تاجدارا او ویکھو جنتی جنت چ جا رہے تے دوزخی دوزخ چ جا رہے تے جے اجازت دیو تے میں دس دے میں جنتی کیڑا ہے تے دوزخی کیڑا ہے۔ اے انج کر کے نا میرے نبی نے انج کر کے حضور نے اس ویلے اپنے ہونٹاں نو ایسرا دبا کے تے حضور نے فرمایا کیوں جڑے محرم راز حقیقت آندے اور راز حقیقت کھول دے نہیں، جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں۔ اخفاء الاسرار من الابرار، یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے۔ کون ہے دیوالی نے اپنے ہونٹا نو اپنے لبا نو اس طرح کر کے دندہ دے نیچے کر کے صحابی نو فرمایا نا دسی دوزخی کڑا تے جنتی کڑا نا دسی۔ حضور نے فرمایا نا، صحابی چپ کر گئے۔ اے دا مطلب ہے نبی نو بھی پتہ جنتی کڑا دوزخی کڑا ہے، صحابی نو بھی پتہ جنتی کڑا دوزخی کڑا ہے، تے رب نو تے اگے ہی پتہ جنتی کڑا دوزخی کڑا ہے، تے جے رب نو اگے ہی پتہ، نبی نو پتہ، صحابی نو پتہ جنتی تے دوزخی کڑا ہے، تے رب نے قیامت دا دن کیوں رکھے ہے؟ پتہ تے ہے آ جنتی آ دوزخی آ جنتی آ دوزخی، تے ادھر بندہ مرے ادھر رب فرمائے چلو انہوں جنت چلا جائے جنتی ہے، ادھر مرے رب فرمائے انہوں دوزخ چلا جائے دوزخی ہے۔ جدو پتہ جو ہے پھر رب نے قیامت دا دن کیوں رکھیا؟ اصلِ اللہ نے قیامت دا دن سبا سے رکھیا، اللہ نو تے پتہ جنتی کیڑا دوزخی کیڑا ہے، اللہ نے